الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم محبت بلند آواز دے نال سارے دوست مل کے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا رحمت للعالمین لام لوک کبردہ کرسن چارہ لحد بناون ڈیرا ہو چٹکی بھر مٹی دی پاسن کرسن ڈھیر اچیرا ہو دے درود گھرانو ونجن کوکن شیرا شیرا ہو بے پرواہ درگاہ ربے دی حضرت باہو نئی فضلاں باج نبیڑا ہو ایک یہ جہاں ایک وہ جہاں ان دونوں جہانوں کے درمیان فاصلہ ہے ایک سانس کا ایک یہ جہاں ایک وہ جہاں ان دونوں جہانوں کے درمیان فاصلہ ہے ایک سانس کا جو چل رہی ہے تو یہ جہاں اگر رک گئی تو وہ جہاں لیکن سانو کرنا کیے تو پھر آؤ ان سانسوں کی مالا میں موتی بھر دے درود و سلام کے پھر آؤ موتی بھر دے درود و سلام کے پھر ہو یہ جہاں یا وہ جہاں ساتھ ہوں گے تاجدارے دو جہاں ویسے اس شعر دے اندر پوری گفتگو دا نچوڑ تہاڈے سامنے آ گیا اگر تسی توجہ نال بیٹھے ہو جیڑا بندہ اپنی اس فانی زندگی دے اندر حضور دی ذات پاک دے اتے کثرت دے نال بولو میں کیا کیا کثرت دے نال درود و سلام پڑھ دائے اللہ تعالی انہوں بھی نواز دائے او دی اولاد نو بھی نواز دائے صرف ایتھے گل نہیں مکی فرمایا کہ او دی اولاد نو بھی نواز دائے گل سمجھے ہو ہن بندہ ایک ہی ہے کہ جنہیں عمل کیتا ہے عمل کیڑا کیتا ہے عمل بھی کوئی ایسا مشکل نہیں کیتا انہیں بظاہر ویکھن میں ایک چھوٹا جہا کام کیتا ہے انہیں لیکن حقیقت کے اندر انہیں بڑا کام کیتا ہے وہ باوضو ہو کے آقا دی ذات پاک دے اتے بہ کے درود و سلام دا نظرانہ بھیجدا ہے اور خدا دی رحمت دیکھو کہ اللہ تعالیٰ صرف انہوں نہیں نواز رہا او دے اتے اپنی رحمت نہیں کر رہا اگے او دی اولاد پھر او دی اولاد بلکہ اولاد دی اولاد یعنی او دیا نسلوں نو سنبھال رہا ہے جی حالے بھی تسی تے بہ کے کنجوسی کرو نہ پڑھو تے اسی کی خیال ہے نہیں چاہتے ساریاں نسلاں بھی سنبھال ایک گل اپنی نہیں گل نسلہ تے جا رہی ہے کہ جیڑا بندہ نسل سوارنا چاہتا ہے وہ عمل کی کرے محبوب تے درود و سلام کے ہن کوئی زبان خاموش نہ رہے سارے بلند آواز نال پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا حبیب اللہ آج تو تقریباً 1450 یا 1450 سال پہلے تو جو ہے ایک بزرگ گزرے نے اور اکثر تہاڈے ساتھیاں وچوں کئیاں نوں انہاں دا نام ہی ہوتا ہے سید محمد بن سلیمان رحمت اللہ علیہ انہاں دی بڑی مشہور ایک کتاب ہے دلائل الخیرات
دلائل الخیرات اس بزرگ دی لکھی ہے جنہ دا نام ہے سید محمد بن سلیمان 708 ہجری دے وچ انہاں دی پیدائش اگے گنتری صاحب تسی آپ بتا لو بھی کتنا عرصہ گزرے وہ ایک سفر تے جا رہے سی رستے دے اندر ایک پنڈ چ وہ گزر ہویا تے نماز دا وقت ہو گیا انہاں پڑھنی سی نماز تے پرانے وقتاں دے وچ وضو واسطے بندے کھوہاں تے جاندے سی کھوہ تے جانا پانی کرنا تے وضو کرنا وہ بھی ایک کھوہ تلاش کرتے کرتے کھوہ تے گئے جدو کھوہ تے گئے تے ویکھیا پانی نیواں سی کھوہ دے وچوں پانی کدے نال کڈیا جاندا ہے ڈول ہوئے رسی ہوئے لیکن انہاں دے کول کوئی ڈول کوئی رسی نہیں سی ہن نماز دا وقت تھوڑا سی انہاں نماز بھی ادا کرنی سی وضو بھی کرنا سی لیکن کھوہ دا پانی نہیں واسی اسے پریشانی دے عالم دے اندر اس کھوہ دے اتے کھڑے ویکھن گئے سی کہ میرے کول کوئی ذریعہ نہیں کوئی وسیلہ نہیں کہ میں پانی کڈا اس کھوہ دے نیڑے ایک شکستہ کچا جیا مکان سی اس مکان تے 7 تو 8 سال دی ایک بچی کھلوتی سی انہیں جدو ویکھیا تے انہیں آکھا ایک بزرگ کھوہ تے کھلوتا ہے لاما اللہ وضو کرنا ہوئے گا پوچھا بزرگوں کوئی پریشانی ہے تو انہوں نے آکھا وضو کرنا ہے پانی نہیں ہے اس 7-8 سال دی بچی نے آکھا جے تسی آکھو میں تو آدھی کوئی مدد کرا ہن انہاں دے ذہن دے اندر ایندی گل سی کہ بچی اپنے گھر جائے گی ڈول رسی کوئی ذریعہ کوئی وسیلہ لے کے آئے گی میں پانی کڈاں گا لیکن وہ بچی اپنے مکان دی چھت تو تھلے اتری کوئی ڈول نہیں لیا کوئی رسی نہیں لی سیدھی کھوہ تے آ گئی وہ بزرگ حیران رہ گئے کہ گھروں کوئی شے نہیں لے کے آئی کوئی ڈول کوئی رسی کوئی ذریعہ کوئی وسیلہ نہیں لے کے آئی یہ پانی کنج کڈے گی اس بچی نے ہوندیا کی کیتا اپنا لعاب اپنا تھک منہ چوں کڈیا تے کھوے تے سٹ دیتا کی کیتا اپنا لعاب نے کھوہ دے اندر سٹیا جدو دا تھک کھوہ دے اندر گیا جیرے کھوہ دا پانی نیواں سی باہر تک نہیں سی آ رہا اس تھک دی برکت نال کناریاں تک آیا اور انج آیا کہ باہر رڑن لگ گیا نماز دا وقت جا رہا سی سید محمد بن سلیمان نے میں چھتی نال وضو کیتا وضو کر کے میں نماز پڑھی نماز پڑھن تو بعد اس بچی نو میں نہ کتوں پکڑ لیا میں کہ چھوٹی جی تیری عمر ہے 10 تے صحیح کیڑا وظیفہ پڑھ دی وظیفہ کیڑا پڑھ دی کیڑا ایسا عمل تو اختیار کیتا ہے کہ اللہ کی ذات نے تیرے لعاب دے اندر ایسی برکت رکھی ہے کہ کھوہ دا نیواں پانی بھی کنارے تک آ گیا اج تک تسی نہیں سنیا ہوگا کسی نے تھک نال کھوہ دا پانی اتے کڈیا ہو ہمیشہ اصول دستا ہے کہ جس بندے نے کھوہ دے وچوں پانی کڈنا ہوئے اور ڈول رسی دے ذریعے کڈدا ہے لیکن ایک ہونی گل کہ اس بچی نے اپنے لعاب دے ذریعے اس کھوہ دا پانی باہر کڈیا اس بچی نے بڑی معصومیت نال جواب دیتا اور کہنے لگی بزرگوں کوئی لمبے چوڑے چلے نہیں کرتے کوئی لمبے چوڑے چلے نہیں کرتے کوئی وظیفے نہیں کیتے ایک کوئی عمل میری زندگی دا معمول ہے میں محبوب دی ذات پاک تے کثرت نال درود و سلام اے حکم قرآن وچ نہیں موجود وقت نہیں میں آیت نہیں پڑھتا اے حکم اللہ نے قرآن وچ نہیں دیتا ہے اے ایمان والے محبوب دی ذات دے اوتے کثرت نال درود و سلام پڑھیا کرو اینا دسو کہ جس گل دا حکم وہ مالک دے دے اودے وچ برکت ہوئے گی یا نہیں ہوئے گی فیصلہ آپ کرو کہ جس عمل دا حکم وہ ذات خود دے دے اس عمل دے وچ بے پناہ برکت ہوندی ہے سید محمد بن سلیمان اس تو پہلے عمل نہیں سی کرتے اس واقعے نے انہوں نے زندگی نو تبدیل کی بندہ نے کوئی گل سن لے کوئی گل وہ دل تے لگ جائے وہ فقط ایک گل وہ پوری زندگی نو تبدیل کر دیندی ہے
ہن انہاں مجمع بیٹھا ہے، مجمع دے اندروں ساریاں گلاں وچوں کوئی ایک گل کسے دے دل نوں چنگی لگ جائے، پہلے درود نہیں سی پڑھدے، آندے اس دن تو میں تحیہ کر لیا، اج تو بعد میں درود و سلام پڑھاں گا بھی صحیح تے لکھاں گا بھی صحیح، پڑھاں گا بھی صحیح لکھاں گا بھی صحیح۔ اور اس بزرگ سید محمد بن سلیمان رحمت اللہ علیہ آپ نے اپنی زندگی دے اندر حضور دی ذات پاک دے اوتے درود و سلام دی کثرت کیتی، اور کتاب لکھی جہاں نام ہے دلائل الخیرات۔ سبحان اللہ۔ چلو جنہیں پتا ہے، جنہیں پڑھی وہ بولے تھوڑا جا۔ اج بھی تو انہوں کسے دینی مکتبے تو یہ بک اویلیبل ہے، تسی لینا چاہو لے سکتے ہو۔ دلائل الخیرات انہوں نے پوری دی پوری کتاب حضور کی ذات کے درود و سلام کے متعلق لکھ چلی، اور یہ برکت کی سی؟ یہ برکت جب وقت ہو جائے تسی لے آؤ، میرا انتظار نہیں کرنا، ورنہ میرے تو گھنٹہ بھی دیو گے میں لگا رہا ہوں۔ اس کتاب دی برکت کی سی؟ جڑے علماء دے روم سی، علماء روم سی وقت دے، جڑے اس وقت دے، اور بر صغیر پاک و ہند دے اندر بھی جڑے علماء سی، اور فقط علماء نہیں بلکہ عوام الناس دے وچوں بھی لوکاں نے اس کتاب نو بڑی محبت دے نال پڑھیا۔ وہی فضیلت کی سی کہ جڑا بندہ دل وچ حضور دی محبت رکھ کے اس کتاب دا مطالعہ کرے، انہوں پڑھے، انہوں حضور دی ذات دا دیدار نصیب ہوندا ہے۔ میں ہنے سٹیج سے ایکٹی کو سن رہا سی قبر وچ حضور دا دیدار ہوئے، میں کہ فقط قبر دے اندر حضور دا دیدار نہیں، جیڑا بندہ اپنی زندگی دے اندر اپنی حیاتی دے اندر یہ چاہتا ہے کہ میں نو حضور دی ذات دا دیدار اور قرب نصیب ہوئے، فرمایا اس کتاب نو باوضو ہو کے محبت دے نال دا مطالعہ کرے، کوئی شک دی گل نہیں، انہوں اپنی حیات دے اندر حضور دا دیدار نصیب ہوئے گا۔ حضور کی فرمایا جن نے خواب وچ مینوں ویکھیا او جاگدیاں بھی ویکھیا۔ فقط خواب دی گل نہیں، اور یاد رکھو شیطان حضور دی مثل ہو ہی نہیں سکتا۔ جس بندے نے حضور دی ذات نو خواب دے اندر ویکھیا، انہیں حقیقت دے اندر حضور نو ویکھیا، شیطان مثل نہیں بن سکتا۔ جیڑا زندگی چ ویکھے، خواب چ ویکھے، فرمایا جاگدیاں بھی ویکھے گا، جاگدیاں بھی ویکھے گا۔ تے جیڑا زندگی چ ویکھے گا، دسو قبر چ زیارت نصیب ہوئے گی؟ قبر چ کامیابی کے سوال دے ہوتے، من ربو کا تے نہیں، ماں دینوں کا تے نہیں، جدوں تک اس تیسرے سوال دا جواب قبر والا نہیں دیندا ادوں تک کامیابی نہیں ہوندی۔ سید محمد بن سلیمان رحمت اللہ علیہ جنہاں نے کتاب لکھ کے امت دے اوتے بڑا احسان کیا، ایک گھٹ احسان ہے یار، کسی بندے نو اگر حضور دی زیارت نصیب ہو جائے، وہ خواب دے اندر ویکھے، خواب دے اندر زیارت کرے، اور پھر انہوں حضور کے فرمان کے مطابق جاگدیاں بھی نصیب ہو جائے گی، ایک گھٹ احسان ہے، بہت بڑا احسان ہے۔ اس بندے نو ساری زندگی دے جمع پونجی دا نچوڑ مل گیا، ساری محنت دا صلہ مل گیا۔ اور سید محمد بن سلیمان رحمت اللہ علیہ جنہاں نے کثرت دے نال حضور دی ذات دے اوتے درود و سلام پڑھیا سی تے لکھیا سی، جدوں فوت ہوئے تے صلہ کی ملیا؟ انہاں دا جدوں وصال ہویا، انہاں نو ایک بستی سی جہدا نام سی سوس، بستی دا نام کی سی؟ سوس بستی دا نام سی۔ اس بستی دے اندر انہاں نو دفن کیتا گیا، اور انہاں دی قبر دی مٹی دے وچوں کستوری دی خوشبو ہوندی سی۔ کی کستوری لیا کے چھڑکی سی اوتھے؟ نہیں، اس درود و سلام دی ساری برکت سی کہ انہاں دی قبر تے مٹی دے وچوں بھی کستوری دی خوشبو ہوندی سی۔ 77 سال دے بعد انہاں دی قبر کشائی ہوئی، 3 کٹ 80 77 سال، ماسٹر صاحب 77 سال تو بعد انہاں دی قبر کشائی ہوئی۔ کس واسطے؟
انہوں نے امانتاً اس قبر کے اندر دفن کیتا گیا سی اور انہوں نے اس قبر چو کڈ کے مراکش منتقل کرنا سی. فوت ہون تو چند لمحے پہلے انہوں نے خط کرایا سی. خط سمجھ دے حجامت بنوائی سی. حجامت بندہ بنا لے ہفتے بعد پھر لوڑ پیندی ہے یا نہیں؟ جنہوں پیندی ہے بولے. ایک ہفتہ بڑی مشکل نال گزردا ہے. بندہ ایک ہفتے بعد دوبارہ حجامت دوبارہ خط بنواؤندا ہے. لیکن اس مرد کلندر نو 70 سال دا عرصہ گزریا. لیکن جب انہی عرصے دے بعد انہاں دی قبر کشائی کیتی گئی, انہاں نو قبر دے وچوں کڈیا گیا, ویکھن والے دستے نے انج محسوس ہوندا سی جویں ہنے خط کرایا ہوئے, ہنے حجامت کرا کے لیتے ہوں. اور ویکھن والے نے دسیا کہ انہاں دی چہرہ ویکھ کے انج محسوس ہوندا سی مردہ نہیں ہے, زندہ نہیں. زندہ بندے دی نشانی کی ہوندی ہے؟ بیٹھے ہو, میں بڑی آسان گلاں کریں جڑا ہر بندے دے دل وچ اترن. زندہ بندے دی نشانی کی ہوندی ہے؟ یہ مشاہدہ تسی اس مجمع دے اندر بھی کر سکتے ہو. کسے زندہ بندے دے باں تے جسم تے انگلی رکھ کے دباؤ گے نا, خون ہٹے گا, جگہ زرد ہو جائے گی. گل انجی ماسٹر صاحب, انگلی چک لو گے خون دوبارہ آئے گا, جگہ پھر سرخ ہو جائے گی. یہ زندہ بندے دی نشانی ہوتی ہے کہ بندہ زندہ ہے, وجود وچ خون چل رہا ہے, یہ حیات ہے. وہ ایک بندہ انہوں چو اگے ودیا سید محمد بن سلیمان رحمت اللہ علیہ 77 سال تو بعد قبر مبارک چو باہر کڈیا گیا, چارپائی تے لٹایا, بندے اگے ہو کے انہوں دی باں تے ہاتھ لایا, جگہ زرد ہو گئی. تسی نہیں بولے. کیسی کامل حیات کہ جن نے اپنی زندگی کے اندر درود و سلام کی کثرت کی تھی, انہوں وظیفہ بنایا, جگہ زرد ہو گئی. پھر انگلی ہٹائی, جگہ سرخ ہو گئی. دوجا تیسرا, ہر بندے نے اتنے مشاہدہ کیتا کہ ویکھن نو تے بندے نو 77 سال گزر گئے نے, لیکن یہ تے حالے بھی زندہ. ایدہ وجود دی حیات کی گواہی دے رہا ہے. میں کہ ذرا غور کرو, جے تسی سارے حاضر بیٹھے اور سن رہے ہو اور دل دے اندر اس گل نو اتار رہے ہو, جیڑا حضور دی ذات تے درود پڑھے انہوں مرن تو بعد ایسی اعلیٰ زندگی ہے, تے صاحب درود نبی دی اپنی زندگی کیسی اعلیٰ ہے. اس واسطے اس کام میں بخل نہ کریا کرو. جدوں بھی موقع آئے تو درود و سلام پڑھیا کرو. اچھا, حضور دی ذات نو جن دنیا دے خواب کے اندر ویکھیا, وہ ظاہری طور تے بھی دیکھے گا. یہ حضور دی حدیث ہے. انہوں قبر وچ بھی زیارت نصیب ہوئے گی. لیکن غور کرو کہ انسان نو اس دنیا دے اندر ایک عمل ایسا ہے درود و سلام دا کہ جڑا بندہ کرے انہوں حضور دی زیارت نصیب ہوندی ہے. ایک عمل جڑا اولیاء دستے نے وہ ہے ذکر اللہ. جڑا ذکر اللہ, جڑا بندہ ذکر الہی دے نال اپنے دل نو پاک کر لے, انہوں بھی حضور کی ذات دی زیارت نصیب ہوندی. انہوں بھی حضور پاک کی زیارت نصیب ہوندی. کس طرح؟ اللہ تعالیٰ قرآن کریم میں فرماتا ہے وَمَن يَعْتَصِمْ بِاللَّهِ فَقَدْ هُدِيَ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ. جیڑا بندہ اللہ نو مضبوطی نال پھڑ لے, بھئی اللہ نو کون پھڑ سکتا ہے؟ وہ کوئی مجسم تے نہیں, وہ تو جسم تو پاک ہے, وجود تو پاک ہے, جہتا تو سمتا تو ہر شے تو پاک ہے. پھر انہوں پھڑیا کیدا جا سکتا. اس کو مراد ہے جیڑا بندہ او دے ذاتی اسم نو مضبوطی نہ پھڑ لیندا. فقد ہدیا الی صراط مستقیم, جیڑا او دے ذاتی اسم نو مضبوطی نہ پھڑن تو مراد ہے ذاتی اسم دا ذکر کردا ہے, او صراط مستقیم دی طرف ہدایت پا جاندا. گل تے پھر غور کریو, اج ہر بندہ اس گل دا دعوے دار ہے کہ میں صراط مستقیم تے ہاں, لیکن غور کرو اللہ تعالیٰ نے قرآن تے ایک نشانی دسی ہے
کہ جیڑا بندہ میرے ذاتی اسم نو مضبوطی نال پھڑ لے وہ سیدھے رستے دی طرف ہدایت پوندا ہے. ذاتی اسم کی اللہ بولو سارے. تہاڈی زبان چوں یہ لفظ نکلے گا یہ چرند پرند یہ درخت یہ ہر شے فرشتے گواہ بن جان گے. بن گئے یا نہیں بن گئے؟ اللہ دا ذاتی اسم کی ہے بلند آواز نہ کہو اللہ ہو. ذاتی اسم کی ہے صفاتی بے شمار نے اور حدیث کے اندر 99 نام دینے کہ اللہ دے صفاتی 99 نام نے. فرمایا ذاتی اسم نو مضبوطی نال پھڑ لے او دا ذکر کرنا شروع کر دے. فرمایا صراط مستقیم تے. ہر بندہ ہی نماز پڑھ دے جڑا نہیں پڑھتا دعا کرو اللہ انہوں توفیق دے. شاید کسی دی کئی آمین قبول ہو جائے. ہر بندہ نماز پڑھتا ہے نماز ایک دعا کرتا ہے اہدنا الصراط المستقیم یا اللہ سانو سیدھے رستے تے چلا. بیٹھے ہو مینوں یہ دسو جڑا نماز پڑھن رہا سیدھے رستے تے نہیں؟ بولو یار. جڑا بندہ باوضو ہو کے پاک صاف لباس پا کے خوشبو لا کے اپنے وجود نو معطر کر کے خدا دے گھر دے اندر آیا ہے وہ یقیناً سیدھے رستے تے ہے کہ آیا. لیکن پھر دعا کیوں آئی؟ اولیاء کاملین نے ایک نقطہ کھولیا. اولیاء اللہ فرماتے نے کہ جیڑا بندہ اپنی ساواں نو اللہ دے ذکر وچ لا دے وہ صراط مستقیم. نماز بھی ہے صراط مستقیم. ارکان اسلام صراط مستقیم نے. لیکن جیڑا بندہ اللہ دے ذاتی اسم اللہ ہو دے ذکر دے اندر اپنی ساواں نو لا دے فرمایا وہ صراط مستقیم تے. حضور نے فرمایا میری امت دے 73 فرقے بن گئے. انجی گل ہے. میں کوئی تشریح جانا نہیں چاہتا گل سمجھانا چاہتا. موسیٰ علیہ السلام دی امت 71 سی ایک نجات والا باقی گمراہ. عیسیٰ علیہ السلام دی امت 72 ایک نجات والا باقی گمراہ. میری امت 73 بن گئے ایک نجات والا تے باقی. صحابہ عرض کی تھی یا رسول اللہ وہ کہہ رہے؟ فرمایا ما انا علیہ و اصحابی. کی فرمایا؟ جیدے تے میں تے میرے صحابہ. اور کی خیال ہے آپ کے بارے قرآن نے نہیں دسے؟ آپ کہڑے رستے تھے؟ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. اے محبوب اس حکمت والے قرآن دی قسم ہے بے شک تسی مرسلین دے وچوں صراط مستقیم تے. حضور کہڑے رستے تھے؟ حضور دی ذات نال ود کوئی ذات نہیں. آپ دی ذات خود صراط مستقیم دے اتے. اس واسطے مینوں تانوں اپنی امت نو حضور نے حکم دیتا کہ تسی بھی دعا منگیا کرو یا اللہ سانو بھی صراط مستقیم تے چلا. حضور ایک دفعہ آرام فرما سیگے اٹھے تے آپ نے وضو نہیں فرمایا نماز پڑھا دی. میں گل کیتی نا کہ صراط مستقیم اللہ دے ذاتی اسم دا قلبی ذکر دا نام. صراط مستقیم اللہ دے ذاتی نام دے قلبی ذکر دا نام ہے. حضور آرام فرما سی اٹھے وضو نہیں کیتا نماز پڑھاتی. صحابہ کی تھی یا رسول اللہ تسی ستے سے اٹھے وضو نہیں کیتا نماز پڑھاتی. آپ نے کی فرمایا؟ فرمایا تنام عینا یا ولا ینام قلبی. فرمایا میری اکھاں سوندیاں نے دل نہیں سوندا. دل نہیں سوندا. اس واسطے آپ نے حکم فرمایا الانفاس معدودۃ وکل نفس یخرج بغیر ذکر اللہ تعالی فهو میت. فرمایا کہ سانس گنتی دے نے جیڑا سانس اللہ دے ذکر تو خالی گیا او مردہ تے میت ہے. اس سانس دی اللہ دی بارگاہ وچ کوئی قدر و قیمت نہیں. اسی کی سمجھدے ہیں ساری زندگی دا انحصار سالاں دے اوتے ہفتیاں دے اوتے مہینے دے اوتے گھنٹیاں دے اوتے نہیں. ساری زندگی دا انحصار ساواں دے اوتے ہے یا نہیں ہے؟ اگر سا چل رہے ہیں تے بندہ نہیں تے مردہ ہے. اگر یہ سا اللہ دے ذکر وچ لگ جان سا پاک تے دل دل کیڑا کارے؟ اللہ تے اللہ دے محبوب.
جیڑا بندہ چاہتا ہے کہ دنیا تے اپنے خالق و مالک نو پہچانے، اس محبوب دی صورت دی زیارت نصیب ہوئے، وہ یا درود و سلام پڑھے یا کثرت نال ذکر الہی کرے، دل پاک ہوئے گا، اس جہان دے اتے محبوب دی صورت ویکھے گا۔ جیڑا خواب وچ ویکھے گا وہ جاگدیاں بھی ویکھے گا، جیڑا جاگدیاں ویکھے گا قبر وچ بھی انہوں ویکھنا نصیب ہوئے گا کہ جس بندے نو محبوب دی صورت دی زیارت قبر دے اندر نصیب ہو گئی، وہ قبر دے وچ کامیاب و کامیاب۔ اور اسے شعر تے گفتگو ختم کرتا، ایک یہ جہاں ایک وہ جہاں، ان دونوں جہانوں کے درمیان فاصلہ ہے ایک سانس کا، جو چل رہی ہے تو یہ جہاں، رک گئی تو وہ جہاں، تو پھر آؤ ان سانسوں کی مالا میں موتی بھر دے درود و سلام کے، موتی بھر دے ذکر اللہ کے، پھر وہ یہ جہاں یا وہ جہاں ساتھ ہوں گے تاجدار دو جہاں۔ سارے مرشد کریم جانشین سلطان الفقر سقی سلطان محمد علی صاحب آپ یہی پیغام دے رہے ہیں کہ آؤ کامیابی محبوب دی صورت میں، اور آپ فی سبیل اللہ اسم اعظم کا ذکر عطا کر کے دلانو روشن کر رہے ہیں کہ اپنے دل روشن کرو، دل پاک کرو، تاکہ اس جہانے چ بھی کامیابی نصیب ہوگی، آخرت کے اندر بھی کامیابی نصیب ہوگی۔ دعائے اللہ تعالیٰ بھائی ساجد دے والدین مرحومین دی بے حساب بخشش فرمائے، انہاں دیاں قبر و آخرت دیاں تمام منزلاں آسان فرمائے۔ وما علیہ